حاضرین محفل، باشعور، منصف مزاج اور باوقار لوگاں نوں رفیق کوڑے دی طرفوں السلام علیکم۔ میں اپنے استاد محترم جناب ظہور عاقب صاحب، انہاں توں اجازت لیندیاں چند جملے جناب دی گوش گزار کرساں۔ اجازت ہے جی استاد۔ السلام علیکم۔ سائیں عرض ہے کہ محبت دا سمندر اچھلدا ویندا ہے، مینوں یاد آمدا پل پل علی ہے۔ سائیں محبت دا سمندر اچھلدا ویندا ہے، مینوں یاد آمدا پل پل علی ہے۔ جیندا ثانی سارے زمانے دے وچ کوئی نہیں، او سوہنا بے مثل علی ہے۔ میدان جنگ اچ جدن وی آیا، پا دیندا ہلچل علی ہے۔ سکون تینوں رفیق آمسی، کر ذکر توں ول ول علی ہے۔ اور جدن وی کوئی مصیبت آوے، علی دا نعرہ ہے ٹال دیندا۔ میں منکر دے بوہے تے لکھ کے مرساں جو ہر مشکل دا حل علی ہے۔ سبحان اللہ، بہت اچھے۔ ساڈی خوش قسمتی، اساں لطیف شیدائی صاحب دی زیر سایہ، انہاں دی صدارت وچ مشاعرہ پڑھدے پئے آں اور ایہہ سارا کریڈٹ بھائی شاہد عباس صاحب نوں جاندا ہے۔ انہاں دی بڑی اچھی کاوش ہے، بہت اچھے لکھاری ہن جی۔ سائیں دوہڑا عرض ہے، میرے استاد محترم ظہور عاقب صاحب انہاں دا لکھیا دوہڑا ہے کہ تیں سجن توں عاقب ساری زندگی اساں ساہواں ہوک کے رکھیاں۔ سائیں عرض ہے کہ تیں سجن توں عاقب ساری زندگی اساں ساہواں ہوک کے رکھیاں، پگ بھرم دی سر توں ڈھان نہ دتی، اکھیں تیرے تائیں روک کے رکھیاں۔ اور تیرے مگر جہان نوں جاتا ہی کجھ نہیں، تیرے مگر جہان نوں جاتا ہی کجھ نہیں، ضداں ہر نال ٹھوک کے رکھیاں۔ تیرے سر تے شاہیاں ملخ دیاں، اساں جتی دی نوک تے رکھیاں۔ سائیں انج نہیں، تھوڑا مزاج ملاؤ، نال بولیسو تاں مزہ آسی، کیونکہ استاد شعراء بیٹھے ہن، اساں سٹیج بناونا، پڑھنا ہن۔ سائیں دوہڑا عرض ہے کہ بھاویں جیڈے ہی ہتھ حسین اچ ہووے، پھل مڑ وی شاخ تے سجدا ہے۔ سردار عاطف گجر صاحب، بھائی شہباز نگیسر صاحب، کہ بھاویں جیڈے ہی ہتھ حسین اچ ہووے، پھل مڑ وی شاخ تے سجدا ہے۔ کنڈ مگر جے ہاٹھ کھلوتی ہووے، کر کون مقابلہ سکدا ہے؟ اور کرو فیصلہ آپ رفیق کوڑا، ہر بشر، ہر بشر، ہر بشر تجربہ رکھدا ہے۔ بیلی موڈھیاں نال موجود نہ ہوون، بندہ ہسدا ہی کملا لگدا ہے۔ سلامت رہو۔ بھائی مقصود انجم صاحب، مہربانی۔ بھائی شاہد عباس صاحب، بانی مشاعرہ، انہاں دی فرمائش تے دوبارہ دوہڑا ہے۔ مہربانی جی، سلامت رہو جی۔ سائیں کہ بھاویں جیڈے ہی ہتھ حسین اچ ہووے، پھل مڑ وی شاخ تے سجدا ہے۔ کنڈ مگر جے ہاٹھ کھلوتی ہووے، کر کون مقابلہ سکدا ہے؟ اور کرو فیصلہ آپ رفیق کوڑا، ہر بشر تجربہ رکھدا ہے۔ بیلی موڈھیاں نال موجود نہ ہوون، بندہ ہسدا ہی کملا لگدا ہے۔ اور سائیں دوہڑا عرض ہے کہ ہن رہی نہیں جرات برابری دی، جداں رت آئی وقت دے شاہ ہاسے۔ اے ڈی عرفان چوہدری، سائیں سمجھیسو، تھوڑا مزاج ملاؤ۔ بھائی مقصود انجم صاحب، سینئر شاعر بیٹھے ہو۔ سائیں کہ ہن رہی نہیں جرات برابری دی، جداں رت آئی وقت دے شاہ ہاسے۔ تیرے ورگے اڈدے پنچھیاں نوں لیندے ادھ اسمان توں لاہ ہاسے۔ اور ہائی مٹھ اچ وقت رفیق کوڑا، ہائی مٹھ اچ وقت رفیق کوڑا، ہر کہیں کن ادب دی جا ہاسے۔ تے پچھ کے لہندا چڑھدا ہا، ساڈی ملخ دے وچ واہ واہ ہاسے۔ سائیں سلامت رہو۔ سائیں کہ جتھوں نبھدی نہیں، اتھے لڑن فضول اے، لب سجن لویندن سی اے۔ استاد شعرا لطیف شدائی صاحب، تہاڈی توجہ۔ سائیں کہ جتھوں نبھدی نہیں، اتھے لڑن فضول اے۔ لب سجن لویندن سی اے۔ نت نت نروار خوار کریندا اے، انجے ویندی سنگت پنی اے۔ اور اچے بول نہ بول رفیق کوڑا، اچے بول نہ بول رفیق کوڑا، وڈے لوک ویندن کبڑی اے۔ کم نوکر دا ہوندا اے سر سٹ کے، کیتی رکھنی جی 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 اے۔ کیا بات ہے بھائی۔ اور سائیں آخری تھوڑا، استاد شعرا بیٹھے ہن، تھوڑا جیہا سبق سناونا اے جناب پہوڑ صاحب۔ سائیں کہ بندے نسلی سنگت دی پرکھ کریندن، تہاڈے چن الزام فضول اے۔ سائیں بندے نسلی سنگت دی پرکھ کریندن، استاد جی۔ بندے نسلی سنگت دی پرکھ کریندن، تہاڈے چن الزام فضول اے۔ تہاڈی سک دے مقصد غرضاں ہن، تہاڈے نال کلام فضول اے۔ اور تہاتھوں قطعاً رفیق بے لب نہیں پلدا، تہاتھوں قطعاً رفیق بے لب نہیں پلدا۔ تہاڈا پیار تمام فضول اے، جینوں سنگت دے قدر دا علم نہ ہووے، اوہدے نال سلام فضول اے۔ کیا بات ہے۔ سلام۔ بہت اچھے یار، بہت اچھے، کیا بات ہے۔